اکرم صاحب دی شادی تے میں پروگرام کر گیا تے وات نو جی دفعات میں آیا بیٹھا ایک گل تے توجہ کرو بھائی گاون تے نچن والے اساں کافی ہیں اساں کافی ہیں تو سنن نچو میں نے سونے پا کے پروگرام دیکھو ہاں سنو نہیں تے وات سبھائی کلا کرو بھائی اساں میں کیویں گاوے تے آیا اے کم لاو بھائی آرام نال بیٹھ کے سنو حوصلہ افزائی کرو اور فرمائشیں کرو اگر یاد ہو گیا تو ہاتھ بن کے نوکری دساں اور برائے مہربانی یہ جڑے لائٹ چاہی بیٹھے لالا یہ لائٹ بند کر چا اللہ فرید کو 100-500 دی ویل دے وچ ایکو بند کر سر تے چاہیے بابے ٹھیکیدار پرویز صاحب اور جناب چیئرمین پرویز صاحب دھوپ تو اٹھی تمام کیتا گیا اور جتنے اے لوگ آئے بیٹھے نے کیوں کہ آج سارے بھائی سارے عزیز اس دی شادی ہے کہہ دی ملک اطلس خان دی شادی ہے تے ہک مائی میں انہاں دی نظر کر رہا ٹھیک ہے بھائی اسلام ہک مائی انہاں دی نظر کیوں کہ اتنا پروگرام ہے انہاں دا مائی تا ہوے نا تے اس بعد گانا توجہ کدی مائی تے توجہ John.